السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اصحاب نبی دے حق حق، اصحاب نبی دے حق حق، اصحاب نبی دے حق حق، اصحاب نبی دے حق حق۔ فرمایا ہے خود میرے نبی ہیں سارے صحابہ جنتی، فرمایا ہے خود میرے نبی ہیں سارے صحابہ جنتی۔ او شخص بڑا ہی لعنتی جڑا کردہ انہاں تے شک شک، اصحاب نبی دے حق حق، اصحاب نبی دے حق حق، اصحاب نبی دے حق حق، اصحاب نبی دے حق حق۔ اور کلمہ پڑھیا سب تو پہلے، ساتھ نبھایا اوکھے ویلے۔ او دا نام ہے سونا ابو بکر، نبیاں تو بعد ہے ذی قدر۔ او دا نام ہے سونا ابو بکر، نبیاں تو بعد ہے ذی قدر۔ ساری امت کولو معتبر نہیں جاندی اس تے بک بک، اصحاب نبی دے حق حق، اصحاب نبی دے حق حق، اصحاب نبی دے حق حق، اصحاب نبی دے حق حق۔ اور جنت کولو ود کے آلہ سہدیاں نے جتھے سونا کملی والا، او سونا مکان عائشہ شاہین دا ڈیرا اس جگہ، او سونا مکان عائشہ شاہین دا ڈیرا اس جگہ۔ نارو لاپا نارو لاپا ابن سبا چل روزے دیول تک تک، اصحاب نبی دے حق حق، اصحاب نبی دے حق حق، اصحاب نبی دے حق حق، اصحاب نبی دے حق حق۔ شیر مدینے دم نہیں جاندے، آکھ دے اوہن یار نہیں باندے۔ ول جاندہ کیوں ہے کربلا اتھے بھی اصحاب دا قافلہ، ول جاندہ کیوں ہے کربلا اتھے بھی اصحاب دا قافلہ۔ جے غیرت ہے کر ایک صلاح تیرا نکلی لگ دے نک نک، اصحاب نبی دے حق حق، اصحاب نبی دے حق حق، اصحاب نبی دے حق حق، اصحاب نبی دے حق حق۔ اور رل کے لایا زور سباہی عائشہ تے تومت لائی، او دا دتیاں گواہیاں ہیں خدا جدا شوہر ہے سونا مصطفیٰ، او دی دتیاں گواہیاں ہیں خدا جدا شوہر ہے سونا مصطفیٰ۔ او حیدر صفدر دی ایمان نہیں جاندی اس تے بک بک، اصحاب نبی دے حق حق، اصحاب نبی دے حق حق، اصحاب نبی دے حق حق، اصحاب نبی دے حق حق۔